کی حال نیں جی سارے ویراں دے؟ ویر میرے ٹھیک نیں؟ میں تہاڈا ویر شہباز سلوکی والیا اپنے یوٹیوب چینل پنجابی نظارے نال۔ اج نا میں عیدے مال لے کے آیا تے ایہہ بھیڈاں میریاں پچھے چگدیاں نیں پئیاں۔ تے ایہہ ساڈے جیہڑا نا پنڈ دا بہت پرانا قبرستان اے، فل ہو چکیا اے۔ تے اج توں مہینہ پہلوں میں ایتھے آیا ساں لے کے مال، تے اس لے بالکل صاف سی، کانیاں نوں اگ لا چھڑی سن تے بالکل صاف سی۔ میں آکھیا یار، اج نا میں ویہنا واں، جنہاں قبراں تے تختیاں لگیاں نیں، اوہ کنہاں دیاں نیں تے کنیاں کو پرانیاں نیں۔ تقریباً 8-10 قبراں تے تختیاں لگیاں نیں۔ اوہناں دے مطابق جناب، ناں تے نہیں سی اتوں صحیح پڑھیندا پیا، تے سب توں پرانی جیہڑی تختیاں دے مطابق قبر سی، اوہ 1935 دی سی۔ کوئی 37 دی سی، کوئی 39 دی سی، کوئی 42 دی، کوئی 43 دی سی۔ تے جیہڑی قبر تے تختیاں لگیاں نیں، اوہناں دے مطابق 1935 دی آخری جیہڑی پرانی قبر اے۔ تے کچیاں جیہڑیاں نیں، اوہ پتہ نہیں کنیاں کنیاں پرانیاں نیں۔ کنے کو ایتھے ماواں دے جوان پتر یا کیڈے کیڈے ایتھے جیہڑے ٹمن ہاں سن، اوہ پئے نیں ایتھے۔ کڈیاں کڈیاں سوہنیاں مٹیاراں ہوندیاں، بچے ہون گے، جوان ہون گے، جیہڑے ایتھے پئے نیں۔ ایہہ جے انسان دا اینڈ اے، ویکھ لو۔ ہن گھاہ اتے کانے اگ گئے نیں، گھاہ اگے آ۔